کر خدمت گھر پیوں مادی راضی تھی شیعہ ذات خدا دی راضی تھی شیعہ ذات خدا دی کر خدمت گھر پیوں مادی راضی تھی شیعہ ذات خدا دی راضی تھی شیعہ ذات خدا دی پیوں ماتا کجیلا کجے گے پیوں ماتا کجیلا کجے گے تل قدمے باد جلت ہے میرے آقا دا فرمان نہ اچا بول نہ جھڑکانے تبچ قرآن بیانے جے پیوں ماں گھرے بچ جیندہ ہے بن پیوں ماں گھر ویرانے جیتے اکرم پیوں ماں راضی ہے تا راضی رب رحمانے پیوں ماتا کجے دا کج ہے پیوں ماں دی زیارت حج ہے پیوں ماں دی زیارت حج ہے